حال کے کائنات نے فرمایا والضحا دے چرے والیا واللیل دیاں زلفاں والیا مازاد دے کاجل والیا آل نشہ دے سینے والیا سراج منید دے چرے والیا بدر منید دے مقام والیا حامین دے کنل والیا تاہا دی شان والیا مزمل دی کمنی والیا مدسر دی چادر دے سون والیا وما رمیتا رمیتا ملاکن اللہ کرما دے دینے پاک والیا وما ینتق والہوا دیا پاک دنیا والیا قد نرا تقلبا وجهك في السماء دی تیرے والیا یاسین والقرآن الحکیم دے تاج والیا اے کملی والیا سونے محبوبہ ہرما جی رب جلیل حکم کیے مسلمانوں از کرنا چاہ رہے ہیں لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ میرے نبی نے اللہ پاک نے دنیا دیتے ماڈرن نمونہ بنا کے بھیجا ہے کہ لوگوں کائنات چے اپنی دنیا تے آخرت سوارنا چاہندے جے حسین دے نانے دی نقل مارے آج اللہ نے ایک سمت دے دیتی منزل تے پہنچن واسطے بولو رستے کی ضرورت ہوندی ہے اللہ نے کیا میرے تک پہنچن واسطے میرے یار نو کاپی کرے آج اچھی بولو کنو کرے آج میرے محبوب نو کاپی کرے آج بولو ذرا توجہ میرے وال جی میں بندہ گوگل دے ہوتے سرچ کردہ ہے موبائل تے تو بندہ لوکیشن لین واسطے ڈائریکشن لیندہ ہے وہ ڈائریکشن لیندی ہے رائٹ لیفٹ یو ٹرن ملک تے سارا یو ٹرن تے چل رہا ہے نا وہ بولو تے صحیح ہاں جی اینے بیٹھے تو ہاں جی توجہ میرے وال اینے بیٹھے رائٹ تایا لیفٹ یو ٹرن بندے موڑ پہندے نے اچھی بولو جی میں انہوں ووٹ پا کے بندے موڑ پہنے ہاں جی موڑ پہنے اللہ جاندہ ہے اینے اچھی تسی بولنا ہے سینے ٹھنڈ پہ جے منہ وچ کھنڈ پہ جے مغیائی کرن والے انہوں پھنڈ پہ جے اچھی کہو سبحان اللہ نہیں ہے جے واز مطلب نہیں انی وڈی مسجد ہے تے طریق رقم ہو جائے اس مسجد دی جدو میں شعر پڑھا مصطفیٰ دی شان کہ حضور نو اللہ نے کیا ہے کہ سونیا میں ساری دنیا نو تیرا حوالہ دیتا ہے کہ جنہیں میرے تک پہنچنا مصطفیٰ کو ڈائریکشن لے کے آوے نہیں آواز نہیں جدو میں شعر پڑھا اشارہ کرا تیرا تن بھی بولے تیرا من بھی بولے ہاں جی اجے نہیں جدو میں اشارہ کرنا نا پترو جی مینو چاندے ہو نا اور پنک سوٹ ہاں جی چند تے پھر ذرا آواز نکلے تے تسی لائک کر دیو میں تہنوں لائک کرا ہاں جی جنہیں بیلے ستار من صاحب نے آواز آنی چاہیے ہے نا مجمع ہے نا تے میرا مان رکھیا جے جے میں چاندے جے نا تے لائک لیندے ہو کنے اپنی آئیڈیاں تے جے تسی آج بولے نا تے ہائے پت میرا مکھن وہ میرا چن ہے توجہ میرے وال جنہیں بیٹھے میں شعر پڑھا تے سرور آئے چلیا اللہ نے ایس قرآن دے اندر ڈائریکشن دے کے کیا ہے اپنے موبائل تو انگریز تو ڈائریکشن لویں تے منزل تے پہنچ سکتا ہے میرے یار کو ڈائریکشن لویں تے میرے تک بھی پہنچ سکتا ہے جدو میں شعر پڑھا تے باہر والے پاسے دی آواز اندر آئے تے اندر والے دی باہر آئے جی میں حکومت والے چوپنے تے اپوزیشن بول دی پئی ہے تے ایتھے سارے مصطفیٰ دی پارٹی دے بیٹھے مدینے والے دی ہاں بول گنجیا اچھی بول ہاں میرا چن ہے پیچھے بیٹھا ہے صاحب نے بولنا ذرا میں جدو شعر پڑھا اللہ نے سمت دیتی کہ میرے تک پہنچنا ہے تے میرے یار نو کاپی کرنا ہے میں ترجمہ یہ کرنا ہونا ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے اللہ جندہ ٹھنڈ پاتی ہے مجمع نے سینے ٹھنڈ پاتی جے اچھا بھی ایمان نہ دسو نبی تو قربان ہویا اینے مجمع نے سبحان اللہ کہیے تے جنہیں کیا قربان ہونا او کنا خوش ہویا ہے مینو نہیں تسا خوش کیتا
اللہ نے کیا ہے النبی اولا بالمؤمنین من انفسہم، اپنی جان تو ود نبی نو عزیز مننا ہے. تے اج پتہ لگنا ہے کہ تیری جان چ کنا زور ہے. اے منڈا کوئی نہ بولے موبائل والا، ہاں جی موبائل نے خون چوس لیا ڈرپاں لگ سکدیاں، بولنا طاقت نہ ہوندا ہے. ایس موبائل نے بڑے بڑے منڈیاں دیاں خون والیاں بوتلاں چوس لیاں، تاں ہن ڈرپاں دے سارے ترے پھردے نے. ماواں دی میرے پت نو ہوش نہیں آندی، ہوش کٹا ہے، ساری رات موبائلاں تے لگے رہندے. سچی گل، آپ سب ساری رات آپ ویکھ لو، آپ سب نے موبائل نہیں نہ رکھیا پہلی عمر چ تے اج چہرہ لال ہے. تے آ منڈیاں دے تسی ویکھو منہ تے 12 بجے. سچی گل، پھر منہ چونسے امب دی گٹک طرح کڑ لیندے. نہیں سچی گل کر رہا میں. اے ویکھو نا عثمان بھائی ادھر ویکھ، اے اثر ہے نا یاسر چہرے چمکدے پے نے. چلیو اے بزرگ ویکھو لاٹاں پہ مارتے نے چہرہ. تائے دا چہرہ ویکھو تے نہ منڈیاں دا چہرہ ویکھو. اے موبائل نے چوسیا ہے. تائے دا چہرہ ویکھو. میرے تائے دا کی نا تایا ٹھیکیدار تفیل. تایا مینوں بھی کوئی کمیشن دمی. تایا میرا ٹھیکیدار. یاتیاں مانے ذرا مل کے پیار نہ پڑھنا ہے نہ مجمع میں ٹھنڈ پہ جے پترو موبائلاں دا کھڑا چھڈو تے مل کے پڑھو. ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ لفظ پڑھنا مل کے پتر کھوتا کٹنگ نال مل کے پڑھنا میرا چن سب نے پڑھنا. تیری کٹنگ کڈی سونی کیمرے وال بیٹھا ویں وچ آ جانا کیمرے چ نائی کڈا اترا جنے تینوں ایڈی وڈی ایٹم بنایا ہے. مل کے پڑھنا پیار نہ. ایک میں ہی نہیں ان پر قربان جڑا نہ بولے نبی والا نہیں. آن گوان ویکھو نبی والا کون بیٹھا ہے. ایک میں ہی نہیں ان پر قربان ہے وہ زہرا کا بابا ہے حسنین کا نانا ہے وہ رب دو عالم کا محبوب یگانا ہے. اللہ جاندہ ٹھنڈ پاتی ہے پسروریو. اج مسجد قدیمی چ تسی آن کے اینا پیار نال قسم ذوق نہ بولے ہو. میرا دل خوش ہو گیا ٹھیکیدار صاحب، میرا دل خوش ہو گیا ہے. تے جدے محبوب دا ذکر کیتا جے عرش والا کنا خوش ہویا ہے. میں پل پاک وچ بیٹھن والے تے اللہ پاک نے کرم کمائے ہوئے نے. میرا تے کوئی کمال نہیں، رب دی سو عرش والے نے رنگ چڑھائے ہوئے نے. ساڈا کی کمال ہو سکتا ہے؟ ساڈا کی کمال؟ اسی تے صرف لوکاں نوں دعوت دے سکدے. جنے لوگ آئے نے یہ وہی شان ہے. اللہ جاندا رہتے آنا مولانا صاحب فرما رہے سی مدنی صاحب تہاڈا اشتہار چ نا نہیں تے تانوں نا دی کی لوڑ ہے. بس اعلان کر دیے لوگ آندے نے تے باقیہ مینوں نا دی کوئی اشتہار دے وچ نا دی لوڑ نہیں. اے مونڈ پالٹی لڑکے جدھر تر پن قسمے اے نا جی وزیر اعظم بنوا دیندے نے. جدھر تر پن اللہ جاندا ہے میرا جی اللہ جاندا وے. سازاں بھی کروڑ نوکریاں دے مگر لگ جاندے نے پر پترو گھبراؤنا نہیں. انشاءاللہ 5 سالاں چ تانوں نوکریاں لبن گیاں بندے دفناؤن والیاں بس لبن گیاں. اللہ جاندا ذرا توجہ میرے والے را گل بڑی وڈی ایمان تازہ وے اللہ راضی ہوئے. جدو امام علی مقام دے نانا پاک نو ماننے والو اج ساؤنڈ بڑا ٹوری ہے تے مولوی بھی لوری ہے. اللہ جاندا ساؤنڈ بڑا سونا یار چلا رہا ہے. جدو امام علی مقام دے نانا پاک نو مان پترو بیٹھ جو ہے وہ تن کی چمونے لڑے نے ہے. بیٹھ جو میرے پترو نہ انج کرو گڑبڑ نہ کرو خدا واسطے گفتگو سنو نہ. جدو امام علی مقام دے نانا پاک نو ماننے والو میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والو عرض کرنا چاہ رہے ہیں پتر تھوڑا جا لیفٹ ہو جا میرے تائے دا مکھڑا نظر نہیں ہوندا. چن ایکسکیوز می پلیز
ओ मेरा चन इधर हो जा मेरी मन। मेरा ताया आमो सामने बैठे, गल बड़ी वड्डी है। पिंक सूट जरा ताया ते कैमरा मारी जरा प्यार नाल, मान ताजा वे पता लगे ताया अपने परवानियां नूं कहो जरा बह जाण। कोई गल नहीं, खड़े रहने इन्हां नूं परवानियां नूं कहंदे ने बैठ जाओ, बैठण वाली कौम नहीं पुत्रो, खलो के जलसा सुनना में। अल्लाह जानदा है मुंडे मैच पैंपर ला के वेख लैंदे ने, तो कोई गल नहीं, खलो जो मेरे चन्नो तुसी सुनो। जदों इमाम आली मुकाम दे नां कारी साहब कह रहे सी इन्हां नूं कहो बह जाओ, सिर्फ खलो के सुनो, जलसा तेरी मुहब्बत है, सुनो जरा ध्यान दे नाल, गल बड़ी वड्डी है। मकाम मुस्तफा क्या है, मोहम्मद का खुदा जाने, खुदा की अज़मत क्या है, मोहम्मद मुस्तफा जाने। ए मुहब्बत जे तुहाडे नाल, ए मुहब्बत है, ये प्यार इन्हां दा। यातियां मानो मेरे चन्नो, मैं ताली दुआवां ही कर सकदा है। अल्लाह दी कसमें तुसी जदों बोलदे जे ना, मेरा दिल करदा तुहानूं दुआ देवां, शाला तुहानूं कदी अपनी बेगम कोलों झिड़कना पवे। किड्डी सोहनी दुआ, ताया आमीन कह ना जरा, कि हंडा तोड़ बैठा है, तोड़ती ताया दा तोड़ दित्ती, अगर ना तोरी अल्लाह सलामत रखे। जिन्हें बैठे ने अल्लाह सब दे घरां नूं सलामत रखे। बच्चे तवज्जो मेरे अल, तवज्जो मेरे। अल्लाह मेरी मावां भैनां आईयां ने कसीर तदाद, अल्लाह यासर भाई दी वालदा आई, सब आईयां, अल्लाह सेहत वालियां जिंदगियां अता फरमा। जेड़े वाले अल्लाह जानदा, लक़द कान लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना, अम्मा बाद फइन्ना अहसनल खैरल हदीस किताबुल्लाह व अहसनल हदी हदी मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। सब तरीक़े तो बेहतर तरीका मुस्तफा दा है। कुल्लु बिदातिन ज़लाला व कुल्लु ज़लालतिन फिन्नार। पाक ने फरमाया सब तो बेहतर तरीका मेरे नबी दा वे, बाकी सारियां चीज़ां गुमराहियां ने, ते गुमराही बंदे नूं जहन्नम ले जाएगी। लोगों मेरे नबी ने मरन दा भी वल दस्या है, जीन दा भी वल दस्या वे, कफन दा भी वल दस्या, दफन दा भी वल दस्या वे। मेरे नबी ने दफन करन तो बाद घर आउण दा भी वल दस्या वे, मैयत दे कोल बैठन दा भी तरीका दस्या वे, मेरे मुस्तफा ने चलन दा भी तरीका दस्या है। किड्डा सोहना मौजू मेरे जुम्मे लगाया हज़रत साहब ने। थोड़ी जी को कम हदो इमाम आली मुकाम हसनैन दे नाना जानू मानने वालों, मेरे मदनी करीम आका दा कलमा पढ़ने वालों मुसलमानों, अर्ज करना चाह रहा मैं जरा ध्यान करया जे। जदों इमाम आली मुकाम दे नाना जान ने फरमाया जदों को मुसलमान भरा फौत हो जे ओदे घर जाना चाहिए वे, उन्हें दिलासा देने वास्ते। लोग लाहौर तो चलते हैं, लोग फैसलाबाद तो चलते हैं, ये जिन्ना सफर करके आते हैं इबादत समझ के आन, क्योंकि मुस्तफा ने फरमाया जदों मुसलमान रिश्तेदार भरा फौत होवे ओदे घर जाना चाहिए, ओदे खाने का इंतजाम करना चाहिए, मेहमानों की मेहमान नवाजी का इंतजाम करना चाहिए। मैं मरन तो बाद गल्लां लैके चलांगा, सुनिया जे लक़द कान लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना। मेरे नबी नूं अल्लाह ने मॉडल नमूना बना के भेजा वे। नी मेरी ये भैने तुम ही सुन लो, मेरे वीरा तुम ही ध्यान न सुन लो। जदों धीआं बेवा होण ते मापे तुर पैंदे ने, भैन बेवा होवे भरा तुर पैंदे ने, रिश्तेदार तुर पैंदे ने, फुफियां बेवा होण भतीजे तुर पैंदे ने। मैं वेखिया जे भैनां बेवा होण भरा तुर पैंदे ने। लोकां दियां जद उजड़न दियां तुर जांदियां ने पेके, मैं उजड़ी किस पासे जावां सौरे रह ना पेके। कई
ایسیاں بھی بہناں نے جنہاں نوں ویرا دنیا چ ویرو مرن تو بعد بھی سکون نہیں لبدے خامد مر جاوے بھرا نہیں ہوندے کئیاں دے ماپے نہیں ہوندے کئیاں دے عزیز نہیں ہوندے میرے نبی فرماندے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ اللہ نے اپنے محبوب نو کائنات واسطے نمونہ بنایا ہے جدوں بندے نوں موت ہوندی ہے جان تے ہے ہی نا میلا میلیاں دا یاراں بیلیاں دا میلا میلیاں دا یاراں بیلیاں دا نبی پیر والے امام آزادے سنگ چھڈ گئے نے یاراں بیلیاں دا ایک دن اساں بھی مدنی ٹر جانا کنڈا مار کے اینا حویلیاں دا کوئی بن گیا رونق پکھیاں دی کوئی چھوڑ کے شیش محل چلے آ کوئی پلیا ناستے نخریا ویچی کوئی ریت گرم دے تھل چلے آ کوئی پل گیا مقصد آمندہ کوئی کر کے مقصد حل چلے آ چھڑ مدنی گلاں کی کریے ایتے سارا جگ مسافر کوئی اج چلے آ کوئی کل چلے آ ہڈیاں چاواں نال باپ مکان بناندا ہے ایتھے میرے پتر رہن گے میریاں تیاں تاں رہن گیاں پتراں دے گھر چ تیاں دے گھر دے اندر بڑے سکھ رہن گے میں ویکھیا باپ مکان بناندا ہے اجے شفٹ ہونا ہوندا ہے دو پہلوں دن اگلے مکان دا بلاوا آ جاندا ہے کرائے دے مکان دا بلاوا آ جاندا ہے قبر دکھاں دا گھر ہے قبر مصیبتاں دا گھر ہے مینہاں خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری مٹی جو بنیا مٹی جو اٹھانا ہے بابا فرید بول پینے کہندے نے اٹھ جاگ فریدا ستیا تیری داڑھی آیا بور تیرا گا نیڑے آ گیا تیرا پیچھا رہ گیا دور کالے وال پرونے ہوئے بگیاں پھیرا پایا کالے وال کرونے ہوئے بگیاں پھیرا پایا او پسروریاں مگر لگن والیا دس تیرا اینا کی مل پایا لوکاں مگر لگ کے رب ناراض کرنا ہے نا کھاندے نے کالے وال جب بگے ہوئے موت سنیہا آیا اٹھ کر فکر قبر دا بائی کیوں دل کھیڑی لایا جدو کالیاں تو چٹے آن لگ پن مہندی کالی نہ لایا کر جے دل کرے تے لال مہندی نہ لیا کر اے کھیڑا نہ کھیڑیا کر آج کالے کرنا ہے کل پھر آ جاندے نے اکثر مولویاں دیاں داڑیاں میں ویکھیاں بڈھے وارے بھی کالیاں نے میرے ویرا کی وجہیں دنیا تے چٹے وال پسند ہی نہیں گے پر ویکھنا لفظ سنن والا ہے کالے وال جب بگے ہوئے موت سنیہا آیا اٹھ کر فکر قبر دا بائی کیوں دن کھیڑی لایا 40 سال دا تریا جا رہا ہے اے بہتا دھوکھا دیتا ہے 50 سال دے بندیاں نوں جدو چٹے ہونے شروع ہوندے نے میرا مہندی اٹھی دی نہیں لاؤندے نے نائی نوں آندے نے ایک چٹا نہ رہے چلیا کیڑیاں کھیڈاں چپیاں ہیں اگلے دن پھر تھلیوں چٹے آ جانے نے جڑے چٹے نے جڑے وقت تے آندے نے وہی وقت اللہ نے رکھے ہیں جدو کالے سونے لگ دے سی اللہ نے کالے رکھے نے جدو چٹے سونے لگ دے سی اللہ نے چٹے کر دیتے نے کائنات دے سردار نبی نو ماننے والو ذرا لفظ سنیا جے دھیان دے نال میری یہ بہنیں تم ہی سن لاؤ میرے ویرا تم ہی سن لانا اللہ جاندا ہے وقت رکھے ہیں نا مٹی جو بنے ہیں بابا فرید نے ویکھے ہیں نا جڑے بندے جناب سن لو دھیان نال دنیا مگر لگ کے آخرت برباد کر دینے بابا جی نے انہاں تے بھی شعر فٹ کیتا ہے بابا صاحب بڑی سونی گل لے گئے نے بابا صاحب پتہ کی آندے نے بابا فرید پتہ کی لکھ دینے آندے نے ویکھ فریدا مٹی ڈلی جدوں قبراں چ منجی لے جاندے نے ویکھ فریدا مٹی کھلی
قبر دا منہ کھلا ہے ویخ فریدا مٹی کھلی بیٹا توجہ میرے وال ایک سکنٹ تیرے کل تو میں کلاس لاواں گا پورا پسرور ویکھے گا ویخ فریدا مٹی کھلی مٹی اتے مٹی ڈلی مٹی روے مٹی ہسے انت مٹی دا مٹی ہوئے تیری میری کات اینی ہے جنہاں نو سونا بن کے وکھانا ہے جنہاں نو سونا نظر آنا ہے تیری قبر تے مٹی پا کے ہاتھ بھی تیری قبر تے چار دن دینے آ تیری میری حسیت ہاتھ بھی تیری میری قبر تے چار دے یار شیر پڑھیا بزرگانے سن لو میرے ویرا گل بڑی وڈی ہے میں ترجمہ کرنا ہے ربا ایک ہی میری کھل گئی ہے تیری خلقت تینوں بھول گئی ہے تیرے نبی دی امت رول گئی ہے وچ قصور دے لوکاں ویکھیے معصوم بچیاں دی زندگی رول گئی وچ قصور دے لوکاں ویکھیے مسلم دی عزت رول گئی مرنا مرنا ہے نوی جانا ہے تمہیں جانا ہے پتہ نہیں زندگی دی کیڑے موڑ تے شام ہو جانی ہے اے جہان پانی ہے اساں سنیا پیا دے دیسی اندر اونیاں ڈاڈیاں مشکلاں پاریاں نے میں پڑھیا پیا دے دیسی اندر اونیاں ڈاڈیاں مشکلاں پاریاں نے اپنے باپ دی چھت تلے ستے ہوئیے بچہ کلا بار پیشاب کرنی نکلدا گھر اپنا سویرے کھیڑدا ہے پر رات باہر نہیں نکلیا جاتا چلے آؤ سندھیری رات دا کی بنے گا جتھے اپنے نے مٹیاں تھوڑیاں پاؤنیاں نے بگانیاں نے تھوڑیاں پاؤنیاں نے سجنا نے بہتیاں پاؤنیاں نے بیلیاں نے بہتیاں پاؤنیاں نے اپنے ویڑے چ ڈر جانا ہے گھر دا کمرہ کلا ہوے کڑی دی ٹک ٹک چل دی ہوے آواز بندے نو خوف آ جاندا ہے کدی اس اندھیر نگری قبر دا منظر یاد کرنا منہا خلقناکم اس مٹی چ بنے مٹی چ جانا ہے شیر یاد آ گیا تے اس لیے رو پیا میں پڑھیا پیا دے دیسی اندر اونیاں ڈاڈیاں مشکلاں پاریاں نے ایک کوٹھڑی ملنی رہن وے جدیاں بوئے تے نہ کوئی دھاری گوڑے یار مٹی گلی کر کے سلیپاں دے سراخ بند کر دیندے نے یار مٹی پاؤ کھلوئی ذرا مینوں گلی مٹی لا لیں میں پڑھیا پیا دے دیسے اندر اونیاں ڈھاڈیاں مشکلاں پاریاں نے ایک کوٹھڑی ملی رہن میں جدیاں بوئے تے نہ کوئی پاریاں نے جڑے کہندے سی مرانگے نال تیرے آجی انہاں بھی بازیاں ہاریاں نے دن راتی جو ترس دے دید نو سی آجی انہاں بھی باریاں ماریاں نے دن راتی جو ترس دے دید نو سی آجی انہاں بھی باریاں ماریاں نے جدوں فضا جی آکے خزانے رت بدلی پنچھی اڑ گئے مار اڑاریاں نے ناصر مدنی جھوٹائی جگ سارا او پسروری آؤ جھوٹائی جگ سارا سچیاں اللہ رسول دیاں یاریاں نے کائنات جھوٹیاں دا ٹبر ویکھ کنا پیار کردے نے میں کئیاں قبراں تے ویکھے گڑے یار آندے نے مولوی جی چھتی کرو گرمی بڑی ہے جنہاں دی خاطر گرمیاں چے نال دوڑدا سا کام نو کام نہیں سمجھدا سا
اج منظر ویکھ کائنات دے سردار نبی فرماندے نے میرے ویرا ذرا دھیان نال سن لا جدوں بندے نو موت آ جائے ایدی منجی تھلے آٹا نہیں رکھنا چھاننی نہیں رکھنی ایدی منجی دے تھلے آٹا پر کے چھاننی دا نہیں رکھنا اے کسے حدیث چ نہیں میرے نبی نے فرمایا نہیں میت دی منجی تھلے چھاننی نہیں رکھنی اللہ پاک دا قرآن نبی دا فرمان لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ میرے نبی فرماندے نے علیکم بسنتی و سنت خلفائے راشدین المہدیین نبی پاک تو بعد ابو بکر دے دور چ پہنچ گئی ہوئی کسے نے چھاننی نہیں رکھی حضرت عمر دے دور چ پہنچ گئی ہوئیاں کسے منجی تھلے چھاننی نہیں رکھی خلیفہ اول دنیا تو گئے عمر نے تھلے آٹنے دی چھاننی نہیں رکھائی خلیفہ دوم دنیا تو گئے کسے نے چھاننی آٹے دی نہیں رکھی اے پسرور چ میریاں پہنا نوٹ کر لن نہیں پہنے مرن تو بعد کیڑیاں چیزاں تو پرہیز کرنا ہے طریقہ مصطفیٰ دا چلنا ہے سنت کملی والے دی چلنی ہے کائنات چ کاپی مصطفیٰ نو کرنا ہے میت دے تھلے آٹے دی تھالی پر کے نہیں رکھنی دوسرا لفظ سن لو کائنات دے سردار نبی نو ماننے والا جدوں میت نو غسل دینا ہے غسل دین لگیا اے نہیں کہنا جڑا پھٹا لے کے آیا اوہ چھڈ کے آوے اے بیبیاں نے گلاں کولوں بنائیاں نہیں میری یہ بہنیں سن لو ہدیے اللہ دا قرآن نبی دا فرمان ہر مسجد دا امام پڑھدا ہے اما بعد فإن أحسن الخير الحديث کتاب اللہ و احسن الہدی ہدی محمد ہر طریقے تو بہترین طریقہ محمد مصطفیٰ دا ہے جن کی ہر ادا سنت مصطفیٰ ایسے لوگوں پہ لاکھوں کروڑوں سلام ذرا اللہ پر سننے والے نے کائنات دے سردار نبی نے فرمایا میرے نبی نے فرمایا میری سنت نو لازم پکڑنا بیٹا توجہ میرے ور کر میری سنت نو لازم پکڑنا سیدھا کے بیٹھ بدتمیز آؤ اللہ جاندا ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئے احمد مجتبی محمد مصطفیٰ نو ماننے والا بڑی قیمتی بات جے پلے بن لے جدوں میت گھر چاوے ایدیاں اکھاں کھلیاں نبی پاک فرماندے نے پیار نہ بند کرنیاں نے اگر منہ کھلا ہے یہ منہ نو کپڑا لاؤنا ہے سن ذرا پسروریاں آج ناصر مدنی آپ بن کے وکھا رہے ہیں ایک دن تیرے میرے پیارے نے تیرے میرے منہ بھی کپڑے نال بن دینا یہ دن آنا ہی آنا ہے پتہ نہیں زندگی دے کڑے موڑ تے شام ہو جانی ہے میرے سونے ربا سانو معاف کر دے اس قبر دی تہاری دی توفیق دے دے مالک موت چنگی دے ایمان والی دے مینوں یاد آ گئی یوسف علیہ السلام ایس قرآن چ لکھے آئے سورت دا نام یوسف سپارہ 12 رکوع بھی 12 ذکر بھی 12 دا اللہ نے بادشاہی دیتی ہے ہن میرا منگل لگا نبی رب قد آتیتنی من الملک اللہ بادشاہی بھی تو آپ پتہ کیتی ہے خواباں دی تعبیر دا ول بھی تو آپ دسیا ہے مینوں اور جو بھی دتا تو اپنی مرضی نال پر ایک میری مرضی نال بھی دے دے اللہ دی قسم اٹھانا ہے اس بات نے کلیجہ ہلا دیتا ہے نبی معصوم ہوندے نے گناہاں تو پاک ہوندے نے نبیاں دا شان بڑا اونچا ہے یوسف علیہ السلام اندر توفانی مسلمن والحقنی بالصالحین اللہ جدو یوسف نو موت دیویں تے مسلمان رکھ دے نبیاں دے ایمان چ شک کرنا بھی کفر ہے نبیاں دے بارے گناہ دا شبہ کرنا بھی کفر ہے انبیاء معصوم ہستیاں ہے مگر کیوں میں پریشان ایک گناہ میرا بیلی ویکھے تے دے سن کالا ایک گناہ
تیرا بیلی ویکھے تے دیوے دیس نکالا لکھ گنا میرا مولا ویکھے او پردے پاون والا تیرے میرے پیاریاں نے اج ناصر مدنی تیرے کو لایا ہے تو ویرا تصویراں کھچ دے نا سیلفیاں لینی ہے ایک دن آنا ہے تینوں ٹیلی فون آنا ہے یار ناصر مدنی اللہ کل چلے گیا ہے ایتھوں تو یا لاہور پہنچنا ہے تیرے جان تو پہلا اگلے نے اے سونے لباس اتار کے فقیراں والا لباس پہنایا ہونا ہے میرے ویرا تیرے میرے پیار کنے نے کدوں دا میں تقریر کر رہے ہیں کوئی کھڑا ہے کوئی بیٹھا ہے سر نہیں ہلا رہے میں ویکھ رہے ہیں کنا پیار تانوں میرے نال سن رہے جنا پر جدوں تساں جانا ہے میرا منہ ویکھن کہ مولوی صاحب فوت ہو گئے نے ویکھ آئیے قسمیں تو ایک سکنٹ منہ ویکھنا ہے تے پچھلے نے آکھنا ہے چھیتی کرو میں بھی ویکھنا ہے ساری عمر دا پیار ایک سکنٹ چ مک جان کنا پیار کنی محبت اجڑ گئے وہ باغ جن کے ہزاروں مالی تھے سکندر گئے جو دنیا سے تو دونوں ہاتھ کالی تھے میرے ویرا سن نظرہ تیانل جڑا کفن دا کپڑا بچے آوے اے نہ سمجھیا کر انہوں استعمال نہیں کر سکتے انہوں جناب جی سٹ دے وہ انہوں نوان والے نو دے دو انہوں مولوی نو دے دو اے رسمہ ختم کرو میرے بھائیو اے سنت عمل نہیں اے ہو جی ہر چیزاں تینوں لوکاں نے صرف دسیاں نے بیبیاں نے دسیاں ہیں نام نہاد لوکاں نے دسیاں ہیں طریقہ مصطفیٰ دا بہتر ہے وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ جو میرا نبی دے پکڑو جس تو منع کرے رک جاؤ قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ اللہ جاندا میرے مصطفیٰ نو ماننے والو میں تینوں شعر پڑھ کے دسانا دھیان وہ نہیں رہنا یار پیاریاں نے کہہ جانا محل چباریاں نے ایتھے کاواں بسیرا ہے دو دن دا ہیرا پھیرا ہے کتنے چورے سنے ہوندے نے کار دے اندر گل بڑی وڈی ہے نہیں رہنا یار پیاریاں نے کہہ جانا محل چباریاں نے ایتھے کاواں بسیرا ہے دو دن دا ہیرا پھیرا ہے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا کوئی پھیرا ہے ایتھوں نظر بچا کے ٹر چلیے تیرا اگے سفر نہ میرا ہے ایتھے چن منور کدوں یار نپ دے نے نا یار نو سلیب پاؤندے نے تے مٹھ مٹی نہیں بھردے نے ایتھے چن منور صورتاں دیندے قبری پا ایتھے چن منور صورتاں دیندے قبری پا ایتھے رنڈیاں ہون سہاگنا اجے منو نہیں لتھا چا تیاں روندیاں رہندیاں ماں پتر نہ پاؤندے نے پینا روندیاں رہندیاں نے پرا پرا نہ پاؤندے نے ماپے روندے رہندے نے لوکی پتر نہ پاؤندے نے نمازی روندے رہندے نے لوکی خطیب نہ پاؤندے نے امام نہ پاؤندے نے شیخ الحدیث نہ پاؤندے نے مناظر اسلام نہ پاؤندے نے میں ویکھیا جے لوکو ایتھے چن منور حافظ یا عزیز میر محمدی ولی اللہ مینوں یاد آ گئے چہرہ ویکھیا رب یاد آندا سی ایڈا سونا اللہ نے چہرہ دتا جدوں گل کردے سی دل چتردی سی لوکو ایڈے مکھڑیاں تے مٹیاں پاونیاں پیاں حافظ عبد المنان نور پوری گجرانوالے چ بہت بڑے ولی اللہ گزرے شگرد کنے ہزاراں دی تعداد چ اس ہستی دے چہرے نو نپنا پے گیا مٹیاں پاونیاں پے گیاں لفظ سنیا جے کائنات دے سردار نبی نو ماننے والو میرے نبی کریم نو ماننے والو خواب فرماندے نے جدو میت نو غسل دے لو سب تو پہلا طریقہ ہے میت نو غسل دا اپنا قریبی دے وے مسیح تو مولوی لبنا وی شریعت چ ثابت نہیں باپ مرے تے پتر غسل دے وے
اسی نماؤن والے بھی رکھ لینے نماؤن والے بھی اجرت رکھ لینے چلیا اپنے پیاریاں نو غسل دیا کر جڑے نہیں دیندے نا اتو آواز آندی ہے جنہ لئی تو پاپ کماویں وہ کتے نے تیرے کر دے کوئی نہ سنو رکھ لو کہندا سارے کڈو کڈو کر دے میرا 1 گھنٹہ ٹائم ہے اجے مینوں ادھا گھنٹہ ہویا تے میں 10 منٹ کی 20 منٹ پہلو چھڑنا ہے کہ میری جماعت دا ہیرا آ گیا ہے تے میں بھی انشاءاللہ اپنی جماعت دے ہیرے نو 20 منٹ زیادہ دینا چاہنا گفتگو سنا کے اجازت چاہواں گا لفظ بڑے درد والے نے کائنات دے سردار نبی فرماندے نے عمل ہودا قبول ہے جدے تے میں محمد مصطفیٰ دی مہر ہے تھن میں کیا سی نا ابتدا چ کاپی مصطفیٰ نو کرنا ہے اے دا مطلب ہے پھٹا جڑا لے کے آئے چھڑ کے آوے اے بھی بیبیاں دی چلائی گل ہے جڑا مرضی لے آوے جڑا مرضی چھڑ کے آوے اے دے چ بھی کوئی گناہ نہیں جدوں میت فوت ہو جائے اے دے تھلے آٹے دی چھاننی بھر کے تھالی آٹے دی بھر کے نہیں رکھنی اے بھی مصطفیٰ تو ثابت نہیں اے بھی طریقہ محمد مصطفیٰ دا نہیں جدوں میت نہ جی غسل دے کے تیار ہو جائے پھر او دے سرانے کھلو کے 2.5 سپارے راہ داری دے پڑھنے اے بھی میرے نبی دا طریقہ نہیں جے راہ داری ہوندی چلیا راہ داری چے تیرے نیک عمل نے جڑے تیرے قبر تو لے کے جنت تک کم آنے نے اے تیری راہ داری جانوران دے مسئولہ تے چل دیئے تیریاں شہران دیاں چونگیاں تے چل دیئے جڑی راہ داری ہے وہ 7 ناکے قبر تو لے کے جنت تک اللہ نے بنائے نے جڑا 7 ناکیاں تو پار لنگے گا سب تو اوکھا ناکا قبر والا ہے تے راہ داری کی خیندی قبر گا پلاوے دنیا کڑی دی کڑی ضائع عمر نہ گواوی موت سر تے کھڑی ایک دن ہونی ہے اخیر بن کے جاوے گا فقیر چھڑ کے پسرور دی جگیر جدوں بار موت نے پڑی فرش محمل سونے والا تمہیں قبر میں سونا پڑے گا اپنے اعمال کا جائزہ لو تم ورنہ حشر میں رونا پڑے گا جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے مکیاں گہلا مکہ کیسے کیسے زمین کھا گئی سما کیسے کیسے تو کیا بن گیا ہے تو کیا بن جائے تو سب بن کے بھی تو کچھ بن نہ پائے